عشق بلے دے ویہڑے وڑیا، اندر بھانبڑ بلیا۔ عشق دے گھنگرو پا کے بلا یار دے ویہڑے وڑیا۔ جے ہو جاوے پیار نچنا پوندا اے، اکھیاں ہو جان چار نچنا پوندا اے۔ نچ کے یار مناویے، اس دی چس بڑی وکھری اے، بڑی سوادی اے۔ اج تہانوں جیہڑی میں گل سناواں نا، او ہے پیر کوٹ شریف۔ اس دے وچ سالانہ عرس مبارک حضرت پیر سید نوازش علی شاہ رحمت اللہ علیہ۔ اس عرس مبارک نوں جنہاں رونق بخشی، چار چن لائے، اوہدے وچ ہن اسسٹنٹ کمشنر جھنگ رب نواز چدھڑ، ہور جیہڑی جیہڑی معزز شخصیات ہن، انہاں دا وی تہانوں دسدا۔ تے پہلے آہ ویڈیو ویکھو ساری، جے چس نہ آوے تاں تساں مڑ آکھنا۔ سالانہ عرس مبارک بڑی شان، شوکت تے عقیدت نال منایا گیا، جتھے ہزاراں عقیدت منداں، مریداں تے معزز شخصیات نے شرکت کیتی۔ اس روحانی اجتماع وچ چادر پوشی، محفل نعت، قوالی تے خصوصی دعا دا اہتمام کیتا گیا۔ اس موقع تے دربار شریف نوں خوبصورت لائٹاں نال سجایا گیا تے اوتھے آئے ہوئے زائرین وچ لنگر وی ونڈیا گیا۔ عرس مبارک دی شروعات دربار شریف تے رسم چادر پوشی نال ہوئی، جس توں پچھے محفل نعت قوالی سجائی گئی۔ وکھ وکھ علاقیاں توں آؤن والے زائرین نے دربار عالیہ تے حاضری دتی تے اپنی عقیدت دا اظہار کیتا۔ تقریب وچ سجادہ نشین پیر سید محمد ذاکر حسین شاہ گیلانی تے انہاں دے صاحبزادے پیر سید محمد عباس رضا گیلانی نے خصوصی شرکت کیتی۔ اچیچے پراہنیاں وچ اسسٹنٹ کمشنر جھنگ رب نواز چدھڑ، ایم پی اے، پارلیمانی سیکرٹری چوہدری ثاقب خان چدھڑ، چوہدری شعیب خان چدھڑ، سید جعفر علی شاہ بخاری تے ہور سیاسی، سماجی تے مذہبی ہستیاں شامل ہن۔ محفل نعت وچ مشہور نعت خواناں نے بارگاہ رسالت مآب صلی اللہ علیہ وسلم وچ گلہائے عقیدت پیش کیتے، جس نال محفل نور تے سرور نال چمک پئی۔ اپنی تقریر وچ پیر سید ذاکر حسین شاہ گیلانی نے آکھیا کہ اولیاء اللہ دے آستانے محبت، اخوت، رواداری تے انسانیت دا درس دیندے ہن۔ انہاں ایہہ وی آکھیا کہ سانوں بزرگان دین دیاں تعلیماں تے عمل کردیاں ہویاں وسیب وچ امن، برداشت تے بھائی چارے نوں ودھاؤنا چاہیدا ہے۔ عرس مبارک دے اخیر تے ملک تے قوم دی سلامتی، خوشحالی تے امت مسلمہ اتحاد لئی خصوصی دعا کرائی گئی۔ مرشد دا دیدار ہے باہو، تے مینوں لکھ کروڑاں حجاں۔ بے شک مرشد دا دیدار کرنا بڑا ثواب دا کم ہے۔ ایہہ مرشد تہاڈا نیک ہے۔ میں امید کردا ہاں بھئی تسی بھرا میریاں انہاں گلاں نوں پسند کرسو۔